أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن نبی دا آسرا ماں حسین دی کدی جانم تے ہوا آسیا انہاں دی پیشوا ماں حسین دی نبی آسرا مریم جان دیے جنوں رب چاہوا دھارے جبریل جد بل پوچھے نظارے خاتون کوئی جی سردی کہ ہم سردنے جلدی قدم پہ رکھے حسین سر وار سے حیا ماں حسین دی سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے سلامت رہو ہستے رہو بالکل سب جتنے بھی مولا دے مدہ خان تقریباً بانی دی حیثیت رکھ اس واسطے مولا دے مدہ خان بھی بہت بڑے مدہ خان بھی بچھائی ہوئی پوری تے سارے اتھے بانی بن کے بیٹھے سن اس واسطے بالکل حاضری پوری ایک بہت بڑی لسٹ ہے میرے پیچھے اور بہت بڑے میرے فرزند واجب احترام ایک شعر دا ہور پڑھ کے ایک شعر میں ہور پڑھنا تے اندر وچ میں دعا دے گا عرشی سے جھک دے رہا دے سارے مرسل سے رک دے رہا دے سارے کہنی وجہ اے محمد جی آپ سمجھیا نبی واسطے خدا دی بار گائے ماں حسین جھک دے رہا دے سارے مرسل بھی ایسے بوہتے رک دے رہا دے سارے تیری وجہ اے محمد جی آپ سمجھیا نبی واسطے خدا دی بار گائے ماں حسین دی جنواس نبی اٹھدا ایک نئی دوری پونے چار گھنٹے کھڑی تھوڑی سوچ ہو سی میں ممبر چھوڑ دیا رو گیا دیے چاچا سلمان لنو آنکھ میں
बड़ा तवील सफर है शेर तक पहुंचने का, सारा छोड़ रहे शेर पढ़ना मकसूद है, गल समझ आनी चाहिए। पुराने अजादार बैठे अजे प्यू दी कबर दी मिट्टी का रंग तब्दील नहीं हो, मुसैब दे पहाड़ ट्रुट पे अल्लाह अकबर उठ दी बांदी बाबे दी कबर ते आई है, बुजुर्ग पढ़ते उन्होंने कबर ते जान पई है, कबर ते जान के ये गल वखरी पाई है, उच्चा वैन करके आदि उम्मत तेरी ने बाबा मेकू बोले सताया, जिस दर ते रुकदा में उस दर नू जलाया, जख्मी थैया इस जिंदगी को लो बाबा मैं थक गया, खुदा दा वास्ता भुला ले तू बस इस मिलता